السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان اے، نہایت رحم کرن والا، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نئیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ اور تسی ویکھن ڈئے میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ موسم بڑا خوبصورت، ساری رات ہوندی رہی اے بارش تے موسم دی تبدیلی دے جیہڑے آثار نیں اوہ ہو گئے نیں شروع۔ تے اسیں جناب دوستاں نے مل کے بنایا پروگرام شکرقندی نوں سٹیم کرن دا۔ تے سب توں پہلاں جی اسیں شکرقندی نوں دھوواں گے، فیر اس توں بعد جلاواں گے اگ اور اس توں بعد رکھاں گے سٹیم کرن واسطے ٹین دے وچ پا کے تے شکرقندی نوں تے نال تھوڑے سارے آلو۔ تے ایہہ نیں جناب ساڈے ایکسپرٹ جناب فاروق بھائی، تے ایہناں دی نگرانی دے وچ جناب شکرقندی ہوئے گی سٹیم۔ تے آؤ جی تہانوں لے کے چلنے آں تے کرنے آں اپنے کم دا آغاز۔ چل بنا۔ شکرقندی نوں جی سب توں پہلاں دھوواں گے تے ماشاءاللہ وڈے وڈے شکرقندی جیہڑی اوہ لیاندی اے اساں۔ ماشاءاللہ، ایہہ 7 کلو شکرقندی اے جیہڑی اسیں لے کے آئے آں تے ایہنوں جناب اج ابالیا جائے گا تے ایہدے لئے جان دے مزے۔ تے مہر صاحب، تسی وی جناب ایہنوں دھو کس طرح کر پانی دے وچ۔ ایہہ جی ساڈا وے دیسی طریقہ شکرقندی ابالن دا۔ تے ایہدے وچ کچھ رکھاں گے آلو، مینوں نئیں لگدے ساری آئے۔ بھا جی وچوں ایہہ کڈھ لو سمال دوسرا، بہتا کم۔ رکھاں گے جی تھوڑے تھوڑے آلو وچ نال، تاکہ آلوآں دا وی ٹیسٹ جیہڑا اے نا، اوہ وی زبردست جیہڑا اے نا، اوہ بنے۔ تے ایہدے اپر لا داں گے ہن ڈبو جیہڑا اے نا، اوہ اسیں شٹالے دا۔ آہ ویکھیو، ساڈے کول تجربہ کار ایکسپرٹ بندے نیں جناب جی، ہجے وی نئیں پکڑے تے سانوں کی فائدہ ایہناں بندیاں دا، ایہناں نے تجربے دا۔ ایہہ جی دیسی چلھ ساڈی ہو گئی اے تیار، تے چیک کرنے آں، پیپا رکھ کے تے صحیح آندا، بالکل فٹ آ گیا جی۔ ایہہ لو جی۔ بس، ارے ماڑا ماڑا اتے۔ مہر صاحب، ڈگ نہ جائے۔ ڈگ جانا یار۔ اورے آ، اورے آ، ڈگ جانا۔ ٹھیک اے۔ نئیں نئیں، بڑا، بڑا۔ ایسے اوپر تھلے۔ استاد جی۔ ایسا۔ بلے گی انج وی بھا۔ آہ لے منہ پٹھا کر تھلے نوں، اک تھلے رکھ لے بھاویں۔ ارے منہ اے۔ ایتھے یار صحیح اے، لگنا تاں سیک ای اے نا۔ اتے اک اٹ رکھ دینے آں، تھلے وی اینا شٹالا، اتے وی اینا شٹالا۔ ایہہ ویکھو نا، ایتھے ایس طرح آ جائے گی اٹ، ٹھیک اے۔ باہر کڈھ، باہر۔ تھلوں، تھلوں، تھلوں۔ بس۔ اگ جی ساڈی جل چکی اے تے ہن ایہدے اپر رکھاں گے جناب اسیں اپنی شکرقندی تے آلو۔ تے سارے دوست مل کے جناب کر رہے نیں محنت، تے ساریاں دیاں محنتاں دا جیہڑا نا ایہہ نتیجہ ہونا اے۔ ہاں جی، مہر صاحب، بل گئی اے؟ بل گئی، بس بل گئی۔ لگی جی، جل گئی۔ جل گئی جی، اگ ساڈی جل گئی اے، کم ہون گیا ہن چالو۔ ایہہ جی ساڈا سامان اے جیہڑا اساں ایہدے نیچے جلانا اے۔ بسم اللہ۔ بس ٹھیک اے۔ فاروق صاحب دیکھو، ٹھیک اے؟ ٹھیک اے، ٹھیک اے جناب۔ ایہدے اپر تھوڑا سارا رکھ داں گے وزن، تاکہ بھاپ جیہڑی اے نا باہر نہ نکلے۔ اگ ساڈی جیہڑی اے نا اوہ مچ پئی اے تے انشاءاللہ کوئی ادھا پونا گھنٹہ لگنا ایہنوں ابلن لگیاں، کیونکہ کافی شکرقندی اے اور پیس وی جیہڑے نیں نا اوہ بڑے بڑے نیں۔ لو جی، فاروق صاحب نے بھانبڑ جیہڑے نیں نا اوہ تھلے مچا دتے نیں تے کم انشاءاللہ ہن رکدا نئیں۔ ایہہ جی ساڈا دیسی ماحول اے تے دیسی مزہ۔ تے جدوں ابلنی شکرقندی کھاواں گے جناب مصالحے لا کے تے کراں گے خوب انجوائے۔ فاروق بھائی ماشاءاللہ بڑی محنت کر رہے نیں جی، پورے اپنا جیہڑا نا دلجمعی دے نال اگ جلا رہے نیں اور چوہوں پاسے جیہڑی اے نا اگ، اوہ جناب ٹین نوں لگن ڈئی اے۔ ویری گڈ جی فاروق صاحب۔ فاروق بھائی، شکرقندی دا مزہ نہ آیا تے اسیں تہاڈے کول پیسے جیہڑے نیں نا اوہ وصول کر لینے جے، ذہن چ رکھیو جی۔ ٹھیک ہو گیا جناب، ٹھیک ہو گیا، آئے گا مزہ۔ پیاریاں پیاریاں مرغیاں۔ پکڑو، پکڑو، پکڑو۔ فاروق بھائی، زیادہ نہیں بالن تھلے؟ ہاں، چوہاں پاسوں لگے گا نا، باہر اگ نکلے گی۔ تقریباً ٹین جیہڑا نا فل گرم ہونا شروع ہو گیا اے۔ آ گئی جی بھائی فل۔ ویکھو ہن کنا کو ٹائم لگدا، جوں ہی انشاءاللہ پکے گی تے ایہدا ٹیسٹ لاں گے، مزہ لاں گے جناب۔ تے موسم ایہہ سردی دا ہی اے، اجے گرمی دے کوئی آثار نہیں، کیونکہ فروری دا مہینہ جیہڑا نا ایہہ شروع اے جی، 1 فروری اے۔ تے تقریباً ایہہ مہینہ جیہڑا نا سردی دا گزرنا، اس توں بعد جا کے جیہڑا نا موسم مارچ وچ اوہ صحیح تبدیل ہونا۔ فاروق بھائی دسو، راتی جیہڑا ساڈے ایتھے جلسہ سی، اوہدی کی صورتحال بنی اے؟ راتی بارش وی آ گئی سی جلسے دے ٹائم نال۔ تسیں تے اوتھے ہو، اسیں تے ذرا مصروف ساں اپنا گھر ہی۔ تے سانوں دسو کجھ جلسے دے بارے وچ۔ جلسے دے بارے وچ کی دسیے جناب، اوتھے بچے زور و خروش دے وچ ہن۔ تے کوئی صورت حال نہیں، اودھروں بدل آ گیا۔ اچھا، تے پروگرام وڑ گیا؟ پروگرام وڑ گیا، عوام دی کوئی دلچسپی نہیں۔ ہاں، ہاں۔ کیونکہ کجھ کریے تے عوام جیہڑا نا گیت گاندی اے۔ بالکل ٹھیک گل اے جی۔ تے اس طرح تے نہیں نا گل بندی ہیگی، تے کوئی تفصیلاً گل بعد چ کراں گے۔ تے کی اپنا کوئی کیہڑے کو منصوبے ساڈے پنڈ نوں کوئی دے کے گیا؟ منصوبے جناب، گیس ہی مل رہی اے جوں جمے آں۔ اچھا، اوہ تے ہر بندہ جیہڑا وی آندا کہندا جی تہاڈے پنڈ نوں اسیں گیس ہی داں گے۔ تے گیس اجے تک جناب اسیں تقریباً 20 سال سانوں ہو گئے نیں ویکھدیاں جی، گیس، تہانوں صحت دیاں سہولتاں داں گے، تعلیم دیاں سہولتاں داں گے، تہاڈے پنڈ چ ہائی سکول کراں گے، پنڈاں دے وچ جیہڑے نیں جناب اوہ جال جول سڑکاں دے جیہڑے نیں روڈاں دے اوہ وچھا داں گے، تے گل کوئی نظر نہیں آندی۔ اس طرح ہی گل اے۔ چلو جی، اللہ بہتر کرے گا انشاءاللہ۔ جی، ایہہ ساڈا جی تقریباً تھوڑا سا ٹائم رہ گیا انشاءاللہ، تے ساڈے جیہڑے نیں نا شکرقندی تے آلو جیہڑے نیں نا، اوہ جناب تیار ہو جانے نیں۔ فاروق بھائی، بڑا جناب اپنا دل مچلن ڈیا تے بڑی بے تابی اے جناب۔ کنا کو ٹائم رہ گیا جے، سانوں دسو، انتظار دیاں گھڑیاں ختم کرو۔ انتظار دیاں گھڑیاں بس رہ گئے نیں 10 منٹ، ہو جاندیاں ختم۔ چلو جی، ٹھیک اے، مہربانی جی۔ ماشاءاللہ جی، ایہہ دھواں جیہڑا نا نکلنا شروع ہو گیا کافی دیر دا، تے اگ دا بھانبڑ جیہڑا نا تھلے مچیا ہویا وے۔ تے فاروق بھائی جٹے نیں جناب اپنے کم نوں۔ فاروق بھائی نے جی دم دتا پٹ، تے ویکھنے صورتحال کی اے۔ ٹائم اس واسطے زیادہ لگا اے کہ جناب بہت زیادہ جیہڑی نا شکرقندی اوہ بھاری سی، تے ویکھنے کی صورتحال بندی اے جی۔ ہاں جی فاروق صاحب، پٹو، پٹو، پٹو صحیح طرح دم جناب۔ ایہہ ویکھ سکدے او، اتے وی کولے جیہڑے نیں نا، ایہہ وی لائے نیں، اور تھلے چنگی طرح جیہڑا دبو اے نا، اوہ وی لایا وے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات اے جی۔ لو جی، دبو جیہڑا نا فی الحال تے لا دتا گیا، ویکھنے کوئی کسر تے نہیں رہ گئی۔ ہاں جی فاروق بھائی، کی صورتحال جی؟ تھوڑا پانی پا لو۔ کچی اے تے ہن ایہنوں پائیے پانی تھوڑا جیہا گرم گرم۔ ٹھیک اے۔ تھوڑا جیہا کوسا کر کے وچ سٹ کے دبو، فیر گھڑی لائیے تے آلو کھا لو تسیں۔ چلو جی، ٹھیک اے۔ اوہ، گرم گرم، گرما گرم آلو جناب۔ شکرقندی جیہڑی تھوڑی ساری کسر رہ گئی تے آلو جیہڑے نا ساڈے اوہ گئے نیں ابل، تے ایہناں نوں پہلاں تھوڑا سا انجوائے کرنے تے بعد وچ جیہڑا نا اوہنوں وی اونی دیر نوں جیہڑا نا اوہ وی پک جاندی اے۔ ماشاءاللہ جی، شکرقندی ساڈی جیہڑی اے نا ابل گئی اے تے مزیدار جیہڑی اے نا اوہ جناب ساڈا کم تیار ہو گیا۔ ہاں جی۔ ہاں جی، ہے کم۔ ہو گیا بس۔ ماشاءاللہ جی، الحمدللہ، ساڈی شکرقندی جیہڑی اے نا، اوہ ہو گئی اے سٹیم۔ تے ماشاءاللہ دیکھ سکدے او، بڑے بڑے پیس نیں۔ تے سارے دوست بہہ کے ہن کراں گے جناب ایہنوں انجوائے، ایہنوں کھاواں گے گرم گرم۔ اتے لیمن نچوڑ کے، چٹنیاں پا کے تے چلنے جناب ہن بیٹھنے کسے کمرے دے وچ تے اوتھے جناب ایہناں نوں کھانے آں۔ فاروق صاحب جی ہن شکرقندی نوں چھلن ڈئے نیں تے ایہدے اپروں اتارن ڈئے نیں جناب ایہدے چھلکے۔ تے چھلکے اتارن توں بعد ایہنوں کراں گے انشاءاللہ مکس تے فیر سارے دوست مل کے کھاواں گے۔ فاروق بھائی جی ماشاءاللہ نچوڑن ڈئے نیں ایہدے اپر ہن اورنج، کیونکہ اورنج دے وچ جوس زیادہ ہوندا اے تے زیادہ جیہڑا نا ٹیسٹ اوہ آندا اے۔ ماشاءاللہ جی، سارے دوست دیسی ماحول چ بہہ کے تے کھا رہے نیں شکرقندی تے مزہ جی فل۔ ایہہ جی ساڈے امر بھائی۔ ہاں جی امر بھائی، کیسا مزہ؟ بہت مزہ آ رہا بھائی جان۔ ماشاءاللہ۔ آہو۔ ماشاءاللہ جی، دوستاں نے کیتا خوب انجوائے تے کھا رہے نیں جناب، اساں وی کھادی اے رج کے۔ اگر ساڈی ویڈیو لگے چنگی تے ساڈی ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں ہر وقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔